من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، بلال سلوى لله رب العالمين. جب رات نہیں گئے حیاتی ہوئے قانون فوج دی بھرتی دا میرے مکان واسطے میرے کول پہلے میرا بھائی آئی حسین دے جی جی حسین دے صغیر دا مسائب پڑھے دل چاہتا ہے تھوڑا جہا اس مسائب نو میں اگر مدا قانون فوج دی بھرتی دا انج آئے تاریخ چالے جنگ لڑن دے کیتے کم از کم ہوئے عمر اٹھا گھبرا گئے ہو ایک دفعہ اذان آون جی کوئی گل نہیں رب نہ تڑ سی انشاءاللہ مصائب دا بڑی حیاتی ہوئی آ اذان اور یا نانے دا نام بچاون کیتے علی دیاں دھیاں شان حیاتی ہوئے ایک منٹ دی صرف لوں جی وہ کیونکہ میں کچھی دا بندہ اور سارے علاقے دے وچ احترام کیتا ویندا ہے اذان دا تسیں وقفہ کیتے بابے رن حکم دیتا صرف مسائل پڑھنے ٹھیک ہے میں نہیں دعا کرنی گھبراتا نہیں گئے ملک بانی مجلس فائی صاحب دی آج جشن دا اعلان 18 ذوالحج اسے مقام تے جشن ہو سی جشن غدیر میرے بھائی ملک نہید وہ بھی پرسن امیر حسین جعفری سرگودی والے وہ پرسن تے کروڑ لالی سندین اصغر حسین ایم اے وہ بھی پرسن اور آ گئے ہو تاریخ بچالے جنگ لڑن دے کیتے کم از کم ہوے عمر اٹھا تھوڑا جہا ملاز بنا میں تری حیاتی ہوے کیتے کم از کم ہوے عمر اٹھا چھوٹی اولاد ہے اپنی ماوا تو بہن ابھی بند پڑنا ہاں بھائی ਸਾਡੇ ਸੰਗ ਦਾ ਉਹ ਲੜੇ ਨੌ ਲੱਖ ਫੌਜ ਜਾਂ ਤੇਰਾ ਮਿਜ਼ਾਜ ਨਹੀਂ ਬਣਾ ਦਿੱਤੀ ਲੱਗਾ ਹਯਾਤੀ ਹੋਵੇ ਬਿਸਮਿਲਾ ਕਰ
انج آئے تاریخ وچالے جنگ لڑن دے کیتے کم از کم ہووے عمر 18 علی دی ادھیاں تے شام دا بازار تک نہیں تیری حجاتی ہوئے میرے دادا استاد سلطان نزاد کریم آمد دل بھٹی فرمینے ہوں دیا میں ڈالا علی کو دھیاں نہ دیتیاں ہونیا تک نہیں نا تیری حیاتی ہو بسم اللہ کرا جنہ بھٹی صاحب نے سنائی بسم اللہ فرمینے آل میں ڈالا جی علی کو دھیاں دیتیاں لی وقت میں دی سین دی جتی شام نہ ونجے آیا ہے بسم اللہ کرا علی دیا دھیاں شام دا بزار ایک ضعیف عورت بازار دی وچ آئی ڈٹھے چند سر نوکے نیزہ تے سوار ایک سر جیڑا قرآن دا پڑھ دے ایک سپاہی دا موڈا علاقے آ دیے دسیاں کون او بے غیرت دا بچہ دے حکومت دے باغی آ دیے انہاں دا جرم کیڑا ہوں پتھر دل دا میں رام نہیں رونے تا میرے پاس ویکھے جڑے ویلے پوچھے سنا دا جرم کیڑا او بغیر دا بچا دے جرم آئے نماز نہ پڑھ دے آئیو میرا اللہ منہ تے ماتم کی دس رو کے آ دیے او بغیر دا بچہ شرم نہیں بھی آدھی انہاں دا دے نماز نہیں پڑھ دے او جڑے نوکے نیزا تے قرآن دے حیاتی ہوئے حیاتی ہوئے حیاتی ہوئے بسم اللہ کرنا مظلوم حسین دا سر قاسم دا سر وقت غازی دا سر رونی تا میرے پاس ویکھے اکبر دا سر جٹھے سی منہ تے ماتم کر کے آ دیے اندے مرن تو پہلے اندی ماں مر گئی ہو سی رون والے آواز آئیے جیندی ودیاں پتر تے قاتلاں دے نال لویندی ودیاں تھک نہیں تیری حیاتی ہوئے بسم اللہ کرا بابا جی تیری حیاتی ہوئے تیرے حکم دی تعمیل اصغر دا سر جنہ دی ہن چھوٹی اولاد ہے رونی تے میرے پاس ویکھ منہ تے ماتم کر کے آ دیے نہ منیندی جنگ اے تے ظلم ہے وقت سوچے جڑے نوکے نیزا تے قرآن آدھے پڑھ دے سوال کرے سا ضرور جواب دے سا اصغر دی سانگ دے تلے آئی حد بن کے رو پئی رو کے آ دیے نوکے نیزا تے سوال اج میں کوئی سوال کراں جواب دے سے اصغر دے لب ہلے آواز آئے پوچھ سوال کیڑا سوال کرنا چاہنی ہے منہ تے ماتم کرنا شروع کی دس اصغر دی سانگ دے پاسے ڈٹے رو پئیے رو کے کھڑیا دیے ہوں دے تے جے بال تا جھولیاں وچ آیا میرا اللہ اے جان دی کل دنیا اے او تے گل تے سانگ دا جوڑ نہیں کوئی اپنا جرم کیڑا جرم کیتا ای حیاتی ہوئے اسکر دا جواب سنے اگر دے مینو لچ باج تو پانی مگی آئے تہواری نام خدا اینا تہواری میں کو قتل کیتا میں دی مات بھائی آئے ہو میرا اللہ حیاتی ہوئے بابا جی
نوکری قبول یا قصیدہ پڑھنا ایک قصیدہ پڑھنا چاہ چلو ٹھیک ہے صلوات بلند آواز نال صلوات ایک قصیدہ چونکہ اتنا جو سفر کیتا ہے تے اتوں ایک یا ایک بات صلوات پڑھو بلند آواز نال اللہ محمد صلوات پڑھنا باعث رحمت ہے بلند آواز نال صلوات اللہ اللہ چلو میں بابا جی آیا تو کافی سارے مہربان دوستاں نے حکم دیتا بھی جشن دا جڑا قصیدہ پڑھے اسی نا او قصیدہ لازمی سنواونا تے چلو انہاں دے حکم دی تعمیل ہی ہو منجے ورنہ میں پہلے مسئلے تے چھوڑ دے وہاں سفر کرنا ہی زیادہ تے تواڈی محبت واسطے ایک شعر قصیدہ دیتا صلوات پڑھو بلند آواز دے نال رب رب بے شک کر لے بندیا رب مالک کل دار نوکر بابا نوکر بسم اللہ کرو اوے موہ کھن رب نہیں ملنا اوے نہیں ملنا دل دا چین اللہ ہو اللہ ہو اللہ ہو اوے کملی ماں دیا کملیا پترا منہ اللہ ہو کرن نال اللہ نہیں ملدا بیٹھے ہو اوے قدراں پنج تن اوے پاک دیاں اوے رب دی چین دے قسماں پنج تن پاک دیاں یاتی ہوے پھر کیا ہونا توجہ پوری چا سا یاتی ہوے رب دی چین دے قسماں پنج تن پاک دیاں تو کے جانے کدرا پنج تن پاک دیاں مولا ہے مولا ہے علی مولا ہے علی مولا ہے
بسم اللہ کرا اے ایتھوں تک سارے اساں اونے وی دے فرق نال ملک نہیں صاحب وی پڑھ دین انہاں اپنے انداز دے وچ جی ہاں او اپنے انداز وچ ایک قصیدہ پڑھ دین تہاڈی حیاتی ہوے توجہ پوری جا صاحب بھائی جان جنم جنم سے بھائی جان جنم جنم سے بھائی جان جنم جنم سے مریض ولایت حیدر ہوں لفظاں تے غور ہو سی بھائی جان جنم جنم سے جڑے اہل لوگ پڑھے لکھے تشریف فرماؤ بھائی جان جنم جنم سے مریض ولایت حیدر ہوں اور دعا کرو کہ دعا کرو کہ میرے دل کے زخم ٹھیک سوال کرو ذاکر مولا دا لوگ آدھن مالک صحت دے تندرستی دے عجیب ذاکر ہے نہ صحت منگ دے نہ تندرستی منگ دے منگ دا کیا ہے تو جو پوری جیسا بھائی جان جنم جنم سے جنم جنم سے مریض ولایت حیدر ہوں اور دعا کرو کہ میرے دل کے زخم ٹھیک نہ ہوں کیوں ارے علی کے نام سے علی کے نام سے ارے جن کی نماز باطل ہے میری نماز جنازہ میں وہ شریک نہ ہوں تو کے جارے قدر لطف نہیں آیا تیری حیاتی ہوئے آخری بندے تک حد بلند کر کے نعرہ حیدری جیو بسم اللہ کرا بابا جی تیری حیاتی ہوئے یا علی تو ہی علی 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 یا علی میں بھی علی یا علی میں بھی علی یا علی تو بھی علی یا علی میں بھی علی یا علی تو بھی علی میں بھی علی دونوں علی سورہ نساء اللہ نے فرمایا یا علی میں بڑا علی ہاں تو چھوٹا علی یا علی تو بھی علی میں بھی علی دونوں علی ارے کون خالق کون مخلوق خدا فرق رہے ارے نیند آتی نہیں نیند آتی نہیں مجھ کو تو کبھی سوتا نہیں ارے ایک شب کے لیے سو جا کے کوئی فرق رہے تو کے جانے قدر پگتا نے پاک دیا بھائی جان علی کی شان ولادت بڑی نرالی ہے مولا دی شان علی کی شان ولادت بڑی نرالی ہے اور خدا سے فاطمہ بنت اسد سوالی خدا سے فاطمہ بنت اسد سوالی ہے بھائی جان توجہ آخری بندے تک خدا سے فاطمہ بنت اسد سوالی ہے بی بی آدھی کہاں رکھوں میں ولایت کی نعمت علماء ملا جواب کہ میرا مکان خالی ہے تو کے جانے کہ تیرا پیتن پاک دیا حیاتی ہو جس اللہ کرنا تیری حیاتی ہو بسم اللہ پاک دیا تو کے جانے ذرا پچھلے بولو ہے دری سر جامنا اوے علی نال جاندہ رجوع ٹھیک کوئی نہیں کوئی بیٹھے ہو علی آلے اوے علی نال بھائی جان علی نال جاندہ رجوع ٹھیک کوئی نہیں اوے اون بندے دا اصل لہو ٹھیک کوئی نہیں اوے جو نام علی سن کے منہ چ وٹاوے یا بندہ غلط ہے یا پیو ٹھیک کوئی نہیں تو کے جانے قدرہ پیدا نے جڑے علی والے نے علی والے ہاتھ بلند کر کے ہائے علی جی وہ اگلی ربائی تے غور قسم پر تن پاک دیا اے وعدہ ہے وعدہ خلافی نہ دساں منبر تے کھڑ کے میرے نوجوان بھرا اے وعدہ ہے وعدہ خلافی نہ دساں بھائی جان وعدہ ہے وعدہ خلافی نہ دے سا اوے عقیدہ ولا دے منافی نہ دے سا اوے میں قاتل کوں اوے پیو دا قتل بخش سکدا اوے علی دے مخالف کو معافی نہ دے سا تو کے جانے قدرہ پر تن پاک دیا حیاتی ہوئے حیاتی ہوئے رب وچ ہے بسم اللہ کرا پر تن پاک دیا تو کے جانے قدرہ پر آخری رباعی پاک دیا
اوئے خوشی نال ضد کر کے غمی لینے خوشی اور غمی خوشی نال ضد کر کے غمی لینے اوئے جڑی شر لینے نکمی لینے اوئے جڑی شر لینے نکمی لینے اوئے نبی جے دے اوئے پتراں دی بن دے سواری اوئے اوندے نال کوفے دے کمی لینے تو کے جانے کدرا پے دل با کدیا بس نوکری تمام بزرگوں کی یاد دو تر منٹ کی اور حاضری سلوات پڑھو بلند آواز دینا علی دی غربت میں کیا سناواں بزرگ اور بھائی تشریف فرماؤ مولا دی مکان واسطے حاضر ہوئے ہو اجا اٹھ بھجن نہ بیٹھ وچ مقتل دے مولے پین علی دیاں تے بہو دیر تائیں وچ مقتل دے ہک لاش گزرے لاش کلین پی دیر تائیں مقتل دے ایک لاش حسین دی بہن دی غربت سننی سر جاوے شرم نہ کرے تیری حیاتی ہوے بسم اللہ تعالی بسم اللہ ہائے ہائے لاش اتے وہ مدیاں
سین دیاں نظراں پیاں اک ہتھ دیاں انگلیاں تھوڑیاں نے تریے بھائی غش اے او میرا اللہ غش بھاگ گئے ہو غربت چھوڑنا تیری حیاتی ہوے ادھا بند ہور نو حصیاں چ مظلوم حسین دی لاش تھک گئے لاش تے بہن آئی آدھی بیٹھیے مدینے والا حسین تو اے اکبر دا بابا تو اے اجڑی آلیا دویر تو اے تھک نہیں نا تیری حیاتی ہوے کٹے گل چواز آئی ہوا بھیراوا مویا حسین مایا ہوا پترا مویا حسین مایا لیکن اللہ دے ناں تے دسیا مدینے آلی آلیا تو اے تھک گئے بسم اللہ کراں اکبر دے پالن والی پھوپھی تو اے غازی دی بہن تو اے بیوی دی آواز آئی ہوا بھیراوا موئی آلیا مایا حسین دی لاج تڑپی آواز پہ آندی ہے جو تم مدینے آلی آلیا دسیا تیری چادر کن گئی بیبی دی آواز آئی وے ویر تیرے قاتل لٹ گئے ایک وائن دی اجازت ملی ہن کہہ دو کہ شام پئی ویندی ہے مظلوم دی لاج تڑپی آواز پہ آندی آئی میں جو کل زہر ویلے دا ماریا ہر دی لاج دا وارس آیا میرا وارس کوئی نہیں آیا تھک نہیں تیری حیاتی ہوے بیبی دی آواز وے ویر توں تا سمجھ گئے تن کیڑا پتہ میں یار دی رات کیویں گزاری ہے پتھر دل دا میں زما نہیں رونی تے میرے پیسے ویکھے یار دی رات دا گزارن دا نام آونا مظلوم دی لاج تڑپی آواز پہ آندی اللہ دے نام تے دسیا نہ اکبر نہ میں نہ عباس یار دی رات کیویں گزاری ہے میری سہن دی راہ نکلی ہے بھرا دے پاسے ڈٹ رو کے بیبی پیا دی آئی سن سکدا تا سن عباس دا قاتل ہوا بسم اللہ کراں میں بسم اللہ کراں آخری بند ادھا بند ہور جڑے ویلے میری سین دا مہن بلند ہوئے ایک لاش من دریا تو اٹھی وت جھنیے وت اٹھیے وت جھنیے اے تہاڈے مرشد عباس دی لاش آواز پہ آندی ہے نہ پابندیاں لاویں نہ اج کہہ دو کہ شام ونجے آ حیاتی ہوئے یار حیاتی ہوئے بسم اللہ کرا میرے حسین نے حسین بھرا دی لاش چھوڑی مکل چباس دی لاش دے قریب آ کے علی دی دھی پیا دی آئی نا وے ویر میں جان دیا میرے پردیاں دا تے کو ہر ویلے احساس ہے غازی دی لاش تڑپی آواز پیا دی حسین ہک درد قیامت آئی نہیں بھولنا بیبی دی آواز آئی وے ویر کیڑا درد غازی دے کٹے گل چ آواز آئی جڈا خیمے نو بھا لگ گئی اے بچنے مرن شمر دے اے کمینا سیدھا متل میری لاش دے قریب آئے چم دے کے آد آئی جے بی بی دے گل سمجھے صحیح آیا پردیا کی تے او تڑی ہائی مشہور ریل وفا